لو جناب، ہن تہاڈے سامنے ساڈے بھوانیاں توں آئے ہوئے دوست تشریف لے آندے نیں، تالیاں دی گونج وچ راجہ طیب عباس طیب صاحب۔ باشعور عوام تے منصف مزاج اہل ذوق دوستانو، میں بندہ ناچیز راجہ طیب عباس دا محبتاں بھریا السلام علیکم تے تحفہ یا علی مدد۔ حسین رب نوں پیارا ہویا، علی نبی دا دلارا ہویا، پاک بی بی the لال طیب، سارے جگ نوں سہارا ہویا۔ ماشاءاللہ، بے شک، بے شک۔ بن منگتا طیب پنج تن دا، جو ایتھوں کوئی نہیں مڑیا خالی۔ فطرت نوں ایتھوں پر مل گئے، اس در دی شان نرالی۔ تے کر عیسیٰ دا اس چوکھٹ تے، جیویں بنیا راہب سوالی، جیہڑا لاوے نعرہ حیدر دا، اوہ ہوندا ای بشر حلالی۔ یار، بٹ گھتنا اے تیریاں سانگیاں نوں، جو ککھ جتنی تیری ساہی نہیں۔ توں جتنی ہک میری سک کردا ایں، مینوں بھل سرکار دی کائی نہیں۔ تے تیری ساہ اج توں طیب بس ہو گئی اے، تائیں رسن دی گال ہلائی نہیں، بھاویں خون دے نال پیوائی رکھیے، اوندی کلر زمین تے واہی نہیں۔ جیہڑے سد وی سن کے راضی نن، اوہ کرن جھرانے آ گئے۔ لا خوشیاں میرے در توڑی، مڑ میاں دے بھانے آ گئے۔ اور بڑی مدت توں بعد ہن طیب سائیں ول وقت ویانے آ گئے، جیندی سونہہ جیندیاں نہیں ملدا، مینوں ملن بھوانے آ گئے۔ جیہڑے سد وی سن کے راضی نن، اوہ کرن جھرانے آ گئے۔ لے خوشیاں میرے در توڑی، مڑ میاں دے بھانے آ گئے۔ اور بڑی مدت توں بعد ہن طیب سائیں ول وقت ویانے آ گئے، جیندی سونہہ جیندیاں نہیں ملدا، مینوں ملن بھوانے آ گئے۔ بھلا ہووے میری غربت دا، چنگا کیتا ای ڈھول احساس اے۔ دشمن تے سجن دی ونڈ نہیں او کیتی، وڈا بن کے قدر شناس اے۔ اور ایہہ وی سنیا غرض تے بیلیاں نوں، سچا پیار نہیں آندا راس اے، کدی خواب وچ وی پھل کے سدا نہ مینوں راجہ طیب عباس اے۔ کوئی بشر اے میریاں حسناں دا، بھائی منور تہاڈی فرمائش۔ کوئی بشر اے میریاں حسناں دا، جیہڑا محض اجاڑی رکھدا اے، مہنے دیندا اے روز غریبی دے، ساہ سیخ تے چاڑھی رکھدا اے۔ اور اکھیں ویندیاں محفوظ غیراں دی، مینوں مڑ مڑ ساڑی رکھدا اے۔ میں طیب غریب ہاں، ایہو جرم اے، تائیں ملک لتاڑی رکھدا اے۔ کیا بات ہے۔ شکریہ۔ چند عید دا چڑھن توں ہک دینہہ پہلے کیتی سجن نوں منت رسائی دی۔ جیویں جاندا ہک واری شکل وکھا، سروں لیندی اے مرض جدائی دی۔ جے اس عید تے دلبر نہ ملسے، او رکھیں یاد ہک گل سودائی دی، جو تیری ادھرا میرا گھٹ بھر چھڈنا، مڑ بنھ لئیں پگ وڈیائی دی۔ چن عید دا چڑھن توں ہک دینہہ پہلے کیتی سجن نوں منت رسائی دی۔ جیویں جاندا ہک واری شکل وکھا، سروں لیندی اے مرض جدائی دی۔ جے اس عید تے دلبر نہ ملسے، او رکھیں یاد ہک گل سودائی دی، جو تیری ادھرا طیب دا گھٹ بھر چھڈنا ای، مڑ بنھ لئیں پگ وڈیائی دی۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ جی۔ شکریہ۔ میرا دل آ اپنی زندگی وچ چنگے سجن دا سنگ لبھ ویندا۔ چھٹ ویندی چوک عذاباں توں، کوئی ہک وی ڈنگ لبھ ویندا۔ اور کیویں سجن دے دل وچ گھر ہوندن، مینوں او کوئی رنگ لبھ ویندا، بن طیہ میری عید جاویا، جدوں تیرا جھنگ لبھ ویندا۔ آہندا وے ساری نہ تک پئی دی گل جو ہوئی، بھلا جھنگ وی سجن کوئی دور ہے۔ اسی محض غریب، توں وقت دا شاہ، تیرے دل لئی ڈھیر غرور ہے۔ اور ہئی نیت جے عید نبھاون تے، او بھلا اے کئی اوکھ حضور ہے، چھک رکھ کے طیب ٹر پوندا، پندھ کردا رب منظور ہے۔ السلام۔